سارے علاقے کی جانی پہچانی شخصیت جنہوں کا بہت بڑا نام جناب علی ملک عمر فریدی سے جناب علی کو سردوستان یہ تاڑیے اپنے فن کا مظاہرہ کرنے واسطے تشریف لیا کریں جناب علی عمر فریدی زوردار تاڑی نہیں چاہیے یار بڑی مہربانی اگر تاڑی تک میں سلام دیں تو میں کہنا برائے میرے پاس تاڑی مارو تمام دوستانوں میری طرفوں عید مبارک بادشاہ ساؤنڈ کے مالک ملک فتح خان بلوچ ساؤنڈ آپریٹر ملک عزیز پنجابی ادب کے شاعر جن کا پاکستان نام ہے استاد محمد ریاض محبوب سے سنگر ذوالفقار علی زلفی سے سنگر عاشق حسین پروانہ سے ملک امجد انہوں دی حاضری دا مشکور دو دوڑے صرف کوئی بختان سجن گنیندے نہیں وبیران دے راسے پاسے اسا تیرے لے توڑ نبھا چھگنی ہل دے ڈھیر دلا سے تے جدا عمر فریدی بختان دے نہیں راندے رتیاں ماسے سجڑا نوں ملن تدور دی گل مکمندے نوں خوشیاں آسے دوڑا وے دکھو وڈے وڈے اندرے پی ونجنے سکھی دم سرکار دا رکھنا خدمت کرنی نہ فریدے نہ تھکنا نہیں توڑ عمر فریدی سائیں چڑھ دے اجلا ملک تو ہوئے جھکنا اکی شاری وصل نواز لائی ایک داکھین وقتی نہیں تکنا جی میں دوڑا ہوئے ہاری رکھتے دے عمر فریدی لٹھے راندے سجن اساں دے میرے دل وچ ماتم اودرا دے اور اللہ ویکھے سجن کرا دے ایسا جدن میں ستیا من منجوا اگو